والا معاملہ ہی بڑا اوکھا جنا قبر مروڑے جیویں کولو مروڑ دا دعا کرو اللہ محفوظ فرمائے قبر والا معاملہ بڑا اوکھا نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا مجرم بندے اتے بے ایمان بندے اتے بے نماز بندے اتے 70 سپ مقرر کیتے جاندے نے. ایک روایت آندا 100 سپ ایک کٹ 100 سپ کیوں جی جہے دوالے 70 سپ جو قبر چ ہوئے انہوں سکون آئے گا؟ اللہ اس ہندیر کوٹری دے عذاب کو محفوظ فرمائے. مستدرک حاکم ایک حدیث دی کتاب ہے وہ لکھے ہے کہ نبی علیہ السلام دا ایک صحابی حضرت سعد رضی اللہ تعالی فوت ہو گئے تے فوت پتہ کیویں ہوئے؟ واہ اللہ تیرے کام صحابہ دی قسمت کیڑی چنگی بنائی تھی. انج کر کے نا انہاں دی آج دی راگ ہے نا رگے عقل یہ تیر لگیا تے خون رکدا نہیں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے یہ خیمہ مسجد نبی چڑھا دیتا ہے تاکہ تیمارداری سوکھی رہے تے اللہ دے پیغمبر تشریف لین تے حضرت سعد رضی اللہ تعالی دا سر چوک کے نا اپنی گوچ رکھ لیا آسمانہ والے منہ کر کے آنے نے اللہ اس میرے سعد نے تیرے دین دیا بڑیاں خدمتاں کی ہیں. ایویں معلوم ہو رہا ہے سعد دی جان نکل رہی. سعد فوت ہو گئے میرے مصطفیٰ نے جنازہ پڑھایا. کنے جنازہ پڑھایا؟ آمنہ دے لال نے نبیاں دے امام نے. اللہ جانتا ہے سارے جہان دے جنازہ پڑھان والے ایک پاسے ہو جان تے میرے نبی نے جیڑا ایک بار اللہ اکبر کیا ہے نا او دے مقام نو نہیں پہنچ سکتا. کائنات دے سردار نے جنازہ پڑھایا لوکاں نے نا میت نو موڈا دیتا ہے تے میت ہولی ہولی لگدی. کئی بندے وچ پولے ایمان والے بھی ہوندے نے وہ آدھے نے میت ہولی پتہ نہیں دیا نیکیاں تھوڑیاں قبرستان چ لے گئے تے لادی لا دیتا. میرے مصطفیٰ نے مٹی پوا دیتی. حضور قبر تے بیٹھے نے ایک اور فرماندے نے اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ. پھر فرماندے نے سبحان اللہ سبحان اللہ. پھر فرماندے نے الحمدللہ الحمدللہ. صحابہ کہندے نے سونے اج تے عجیب چیز ویکھی جیڑی کدی اگے ویکھن چ نہیں آئی. تے آپ نے پتہ کی فرمایا؟ آپ فرماندے نے لوگوں میرے ساتھ دی وفات اتے خدا دا عرش بھی کم گیا ہے. یہ دی موت اتے نا اللہ دا عرش کم گیا ہے. اللہ نے اے دے جنازے تے 70,000 فرشتے نازل کیتے نے. 70,000 فرشتے جنازہ مصطفیٰ نے پڑھایا. آپ فرماندے نے اینو قبر نے کٹیا ہے قبر نے کٹیا ہے. میں اللہ دی بڑائی بیان کیتی قبر نے چھڑ دیتا ہے. میں اللہ دا شکرانہ ادا کیتا ہے. آپ فرماندے نے جے قبر کسے نو معاف کر دی ہوندی تے اینو ضرور معاف کر دی. اوے قبر مروڑے جیویں کولو مروڑ دا گنے دیاں ہڈیاں جیویں ویلنا تروڑ دا سب کچھ پن دے ویکھ پیچھے کچھ نہیں او چھوڑ دا جے نہ بچاوے اللہ سائیں. ہن قبر چ پیا ایک دن آن والا ہے. اللہ دا قرآن کی اعلان پیا کردا ہے وانو پہ کا فسور. اللہ فرماندے نے اسرافیل کرنا دے اندر پھونک مار دیں گے وَنُفِخَ فِي الصُّورِ فَإِذَا هُمْ مِنَ الْأَجْدَاثِ إِلَىٰ رَبِّهِمْ يَنْسِلُونَ. لوگ اپنی قبراں چوں نکل کے
معاشر دے میدان والے تو دوڑ جان گے نال آپ فرماندے نے اول انا اولو من شکو ان صدری ویسر لی امری وحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون الف اس جہان دیا تندیاں تو چرخے چنگ چنگیریاں چک گئیاں انت خاک دے وچ سما گئیاں چوگاں جدوں اناج دیاں مک گئیاں کرن لگی جد ویل دے بوٹڑے نوں لگراں سک گئیاں شریف یار سب ایک دن کوچ کرنا شکلاں لوک گئیاں ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات واسطے دروازے بھائی باندھی رہن دے بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بھی ذات گرامی تھے۔ دوستو بزرگو، اللہ تعالیٰ دا بے حد شکر ہے جس مالک نے اس گئے گزرے دور دے اندر سانو اپنے گھر میں آن دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، انشاءاللہ اللہ قبول فرمائے گا۔ انشاءاللہ ہمیشہ تو یہ بات چلی آ رہی ہے، اپنے گھر کوئی اونوں ہی سادہ جہدے نال کسے نو پیار ہوئے، کدی کسے دشمن نو اپنے گھر نہیں سدیا۔ معلوم ہوتا ہے آ جڑے دوست بزرگ نرم تے گرم بستر چھوڑ کے نا اس 12 چک دی مسجد آئے نے،
اللہ پاک نے آن دی توفیق دیتی تے آیا. اللہ سبنا دا آنا قبول فرمائے اور لگیاں ہوئی گھڑیاں اپنی بارگاہ قبول فرما کے اللہ جنت دا سبب بنا دے. دوستو آ جہان فانی ہے، ایتھے کوئی 10 سال رہا ہے، کوئی 20 سال، کوئی 100 سال، کوئی 200 سال، جے 1000 سال بھی رہا ہے نا تے اونوں دنیا تو جانا ہی پیا ہے. 1000 سال کو تھوڑی زندگی نہیں، لیکن یہ تو جانا ہی جانے. آج جن تسی آئے ہو نا ماشاءاللہ سنے میرے، اے تسی سارے موت دا مال تے قبراں دا مال، آ قبراں دا مال بیٹھا ہے. کیوں جی جی ہے نا، جانا ہے کہ نہیں جانا؟ وہ کسی دا نام ہی جی کرے انہیں تاں بھی لے جانا ہے. بندہ نہ اپنی مرضی نال آندا ہے تے نہ اپنی مرضی نال جاندا ہے. او دا جدو جی کرے بلا لے. اونج ایک بات ہے جے اے دنیا سر سبز و شاداب ہے، مٹھی ہے، ایتھے بڑیاں بڑیاں دا جی لگ جاندا ہے پر ایتھے رہنا نہیں. بابا جی آدم علیہ السلام نو اللہ پاک نے پیدا فرمایا، بابا جی دی کنڈ تے ہاتھ پھیریا، قیامت تک جن روح آنے تھی اللہ پاک نے حضرت آدم علیہ السلام دے سامنے کر دیتے. جناب آدم علیہ السلام اپنی اولاد والے ویکھی جا رہے نے، وچے انبیاء نے، وچے اولیاء نے، نیک برے سب وچے ہی نے. بابا جی دیکھی جا رہے نے، دیکھ دیاں سیدنا آدم علیہ السلام دیاں نظراں جناب داؤد علیہ السلام تے پہ گئیاں. کہندے نے یا اللہ اے کون ہے؟ اللہ پاک فرماندے نے اے میرے نبی آدم اے بھی تیرا بیٹا ہے، اے دا نام داؤد ہے، میں نو نبی بنا کے بھیجنا ہے دنیا تے. سیدنا آدم علیہ السلام نے دیکھا پتر بڑا سونا ہے، بابا جی نو فکر پہ گئی. کہندے نے یا اللہ اے دی عمر کنی ہے؟ اللہ پاک فرماندے نے میں تے دی عمر 60 سال بنائی ہے. کہندے نے یا اللہ سونا بڑا بنایا ہی پر عمر تھوڑی دیتی ہوں. نبی تو ہمیشہ سونے ہی ہوندے نے نا. وہ کمریاں کوجیاں تے انیاں کانیاں نو رب نبی نہیں بناتا. نبی تے رب بناتا ہی انہوں جڑا سارے جہان تو اعلیٰ تے افضل ہوئے، عقل دا بھی سونا ہوئے تے شکل دا بھی سونا ہوئے. یا اللہ عمر تا تھوڑی دیتی ہوں. اللہ فرماندے نے اے میرے آدم میں تے جنی عمر دینی سی دے چھڑیے، تو گل کر یا اللہ میری عمر کنی ہے؟ اللہ پاک فرماندے نے تیری عمر 1000 سال ہے. یا اللہ میری عمر وچوں 40 سال میرے اس بیٹے داؤد نو دے دیو. اللہ پاک فرشتیاں نو فرماندے نے میرے نبی آدم کولوں تحریر لے لو، انج سمجھو نا اٹھا لوا لو، یہ دیکھو لو استام کروا لو کتے کل نو ویر نہ جائے. بابا جی آدم علیہ السلام کو فرشتیاں نے تحریر لے لی. جدوں بابا جی دی عمر 960 سال گزر گئی، اسرائیل ہوری آ گئے، آ کے کہندے نے آدم جی تیار ہو جاؤ. جناب آدم علیہ السلام فرماندے نے اجے تے میری عمر دے 40 سال بقایا نے، 40 سال باقی نے. معلوم ہوتا ہے کہ بابا جی نے اپنی عمر گنی گئے، سال گنی گئے. کہندے نے اجے تے میری عمر چوں نا 40 سال باقی رہندے نے. حضرت آدم علیہ السلام فرماندے نے میں او اپنی عمر پوری کر کے جاواں گا. حضرت اسرائیل وہ استام نال ہی چکی لیا ہے. کہندے نے آدم جی آ دیکھو نا وہ 40 سال تے تساں اپنے بیٹے داؤد علیہ السلام نو دے چھڈے نے. آدم نبی فرماندے نے میں تے اپنی عمر پوری کر کے جاواں گا، 1000 سال پوری کر کے جاواں گا. اللہ اکبر. اللہ نبی علیہ السلام فرماندے نے آدم نبی ویرے اولاد بھی ویرے کی. کیوں جی کو 960 سال عمر تھوڑی سی، لیکن بابا جی آدھے میں پورا 1000 کر کے جاؤں گا. اور جانا پھر بھی پیا اتو ویرو جانا ہی جانا. آپ دیس تے بگانا ہے، اصلی اے دیس نہیں.
پیر باؤ نے لکھیا ہے نا، بے بن چلایا طرف زمین دے، بے بن چلایا طرف زمین دے، تے عرشوں فرش ٹکایا ہو، کرتی ملیا دیسن کالا، اسا لکھیا جھولی پایا ہو، جانی دنیا مگروں لے جا، تے ساڈا اگے ایمان گھبرایا ہو، باؤ اسی پردیسی ساڈا وطن دراڈا، تے سانو دم دم غم سوایا ہو، اے دنیا تے عارضی، اے زمین عارضی، اسمان عارضی ہے، سارا جہان عارضی ہے، اصلی زندگی تے مرن تو بعد والی زندگی ہے، مرنا تے دوستو ضروری ہے، موت تے آنی آنی ہے، قرآن دا فیصلہ ہے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ، کہتے اللہ پاک فرماندے نے کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام، کہتے اللہ اپنے محبوب نو فرماندے نے وما جعلنا لبشر من قبلک الخلد افإن مت فهم الخالدون، کہتے اللہ پاک نے قرآن کریم دے اندر انج فرمایا قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم، جڑی موت کولو تسی نس دے ہو اے تے موت آنی آنی ہے، اینما تکونو یدرککم الموت، اللہ فرماندے نے جتھے بھی ہوو گے موت اوتھے ہی آ جائے گی، بابا جی لکھے ہیں نا، اور جدوں چابی عمر دی مک جانی، کڑی چل دی رک جانی، تیرے کام اور لکھے وچ رہ جانے، تیرے کوٹے امیداں دے ٹہ جانے، نبضاں رہن حکیماں دے ہاتھ پھڑیاں، گولی موت والی سینے وچ ٹھک جانی، اور جدوں چابی عمر دی مک جانی، گھڑی چل دی رک جانی، اور جڑی بیوی تیرے سر تے کلول کرے جاوے صدقے تے میٹھے میٹھے بول کرے، اج لاش نو ویکھ کے ڈرن لگی، روندی دیاں اکھاں وچوں انج سک جانی، اور جڑے بچیاں نو لاڈ لڈاندا رہو، سونے سونے کپڑے سی لے پواندا رہو، اج پٹھیاں تو ریڑاں چگ دینے، تقدیر خدا دی نہ اک جانی، سام نہ ہمت ہار بئی، ویکھی لوڑا نہ تتیا مار بئی، بس آ گئی وچ جندڑی مک جانی، اے موت نہیں ہو ویندی، اجے بچیاں نو ماپیاں دی لوڑ ہے، اے موت نہیں ویندی، اجے جوان بیوی نو خامد دی لوڑ ہے، اے موت نہیں ویندی، بڈھے والدین نو اجے جوان دی لوڑ ہے، اے موت نہیں ویندی،
اس مسجد والیاں نو اجے خطیب دی لوڑ ہے، اے موت نہیں ویندی، اہل حدیثاں نو اجے علامہ احسان دی لوڑ ہے، حبیب الرحمان دی لوڑ ہے، اے موت نہیں ویندی، اس ملک والیاں نو اجے حکمران دی لوڑ ہے۔ اللہ نے اپنے قرآن چ چیلنج دیتا ہے، اللہ فرماندے نے فلولا اذا بلغت الحلقوم وانتم حينئذ تنظرون ونحن اقرب اليه منكم ولكن لا تبصرون فلولا ان كنتم غير مدينين ترجعونها ان كنتم صادقين۔ یہ مانا بابا جی لکھویاں کرتے نے، ہن سوچ دلا کر یاد ہو ویلا جد جان لباں پر آوے، قرآن وچ اذا بلغت الحلقوم رب سچا فرماوے، اکھیں ٹڈیاں تے منہ اڈیا تے ویکھن ویر پیارے، ترلے مارے لنگ مروڑے کوئی نہ دم مارے، چھوٹے بڑے اے آنے سیانے تے رو رو مارن ٹائیں، آکھن بولے ابو ایک واری کیوں گل کردا نہیں، عورت پیاری رو کر آکھے وے بول ذرا ایک واری، پائی کھلے بلاون نالے رو کر بہن پیاری، اور ماں پیاری تے باپ پیارا، اے کر کر پیار بلاوے، آکھن بول بچہ ایک واری تے بولن تیرا بھاوے، ماں دیے پتر ایک واری بولتے سائی نا، بابا دا بچو بولدا کیوں نہیں ہو، نکے نکے معصوم بچے کہندے نے ابو جی کیوں نہیں بول دے جے، بیوی آندی ہے سرتاج آخری واراں گل تے کرنا، بیلی دوستاں دے نے او یار تو بولدا کیوں نہیں ہو، اینے ہن کوئی نہیں جے بولنا، قیامت دیاں کنداں تک نہیں بولنا، او جند نہ مانی کیوں کر بولے، آئیو سو سد الہی پن مروڑ کے لے کر چلے، اے ڈاڈے نے سخت سپاہی، دعا کرو اللہ نیک موت دے دے، موت تے آنی آنی ویرو، نماز پڑھ دیاں موت آ جائے، قرآن پڑھ دیاں موت آ جائے، حج کر دیاں موت آ جائے، جہاد کر دیاں موت آ جائے، کائنات دے سردار نبی فرماندے نے جس حالت وچ کوئی مریا قیامت نو اسے حالت ہی اٹھے گا، یہ قرآن پڑھدا فوت ہویا نا قرآن پڑھدا ہی اٹھے گا، نماز پڑھدا فوت ہویا نماز پڑھدا ہی اٹھے گا، حج کردیاں لبیک لبیک پڑھدے ہی اٹھے گا، سبحان اللہ، یہ جناب جہاد کردیاں فوت ہویا نا تے مارو مار کریندا ہی جہاد کردے ہی اٹھے گا، جیڑی حالت چ موت آئی اسے حالت اٹھایا جائے گا۔ اللہ کہ کئی بندے خودکشی کر لیندے، آپ ہی پیر ٹھوک لیندے، چوہے مار گولیاں کھا لیندے، گڈی تھلے سر دے دیندے نے، چھالاں مار دیندے نے ناراں چ، اے قیامت تک ذلیل ہون گے تے قیامت نو پھیر کھاندے ہی اٹھائے جان کے، جیڑی حالت چ کو موت آئی نا اسے حالت ہی قیامت نو اٹھایا جائے گا۔ دعا کرو اللہ نیک موت دے دے، معاملہ تے خیر بڑا اوکھا ہے نا، نیک موت آ جائے یہ واسطے تے نبی بھی دعاواں کرتے رہن، حالانکہ نبی نو تے فکر ہی کوئی نہیں، لیکن نبی ایک تخت تے بیٹھا تے دعا کی کر رہے ہیں، حکمران تے کنا کچھ چر حکومت کیتی 80 سال بلا شرک تے غیر،
80 سال تک حکومت کی تھی، کسی دی محتاجگی نہیں، کسی وزیر دی، کسی مشیر دی، کسی دے ووٹ دی لوڑ ہی کوئی نہیں. 80 سال تک بلا شرکت غیر حکومت کی تھی تے تخت تے بیٹھا ہے تے آندا کی قرآن جے سن لو، رب قد آتیتنی من الملک، رب قد آتیتنی من الملک وعلمتنی من تاویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلمن، توفنی مسلمن وعلحقنی بالصالحین. اے آپ نبی ہے، اے دا باپ نبی ہے، اے دا دادا نبی ہے، اے دا پردادا نبی ہے. گدی دیکھو کڈی وڈی. بعد نے لکھیا ہے کہ اس لڑی وچوں اللہ نے 80,000 نبی پیدا فرمائے ہیں. کڈی وڈی گدی تے بیٹھا تخت تے کہندے کی نے رب قد آتیتنی من الملک، اللہ جی ملک مصر دی بادشاہی مینوں دتی ہے تے تو دتی ہے. کون جی بادشاہیاں کون دیندا ہے؟ اے آندے نے اللہ ملک مصر دی بادشاہی مینوں دتی ہے تے تو دتی ہے. خواباں دی تعبیر دا ول وی اللہ سونیا دسیا ہے تے تو دسیا ہے. اللہ جی تو میرا دنیا تے بھی والی ہے، اگلے جہان بھی میرا والی ہے. اللہ سونے ہن دو چیزاں میں منگن لگائی، وہ بھی دے چھڈ. دو بغیر منگیاں دتیاں ہن دو منگن لگائی، وہ بھی دے دے. یا اللہ کیڑیاں؟ توفانی مسلمن. یوسف علیہ السلام فرماندے اللہ جدو مینوں دنیا تو لے جاویں تے مسلمان بنا کے لے جائیں. حالانکہ نبی تے ماں دے پیٹ چ بھی مسلمان ہے، لیکن فکر پئی وعلیکنی بالصالحین. تے یا اللہ مینوں قیامت والے دن نیکاں بندیاں دی صفاں دے نال کھڑیاں فرما دی. ایک اور نبی ہے، اے بھی نبی ہے، اے دا باپ بھی نبی ہے، اے بھی حکمران ہے، اے دا باپ بھی حکمران سی. اے کی پیا دعا کردا ہے آ قرآن جے دوستو، رب اوزنی ان اشکر نعمتک اللتی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاہ وان اعمل صالحا ترضاہ. اللہ اکبر. اللہ وادخلنی برحمتک فی عبادک الصالحین. سلیمان نبی پر دعا کر دینے یا اللہ جڑیاں میرے تے نعمتاں انعام کیتیاں انہاں دا شکریہ ادا کرن دی توفیق دے دے. میرے ماں باپ تے جڑیاں نعمتاں انعام کیتیاں انہاں دا بھی شکریہ ادا کرن دی توفیق دے دے. تے یا اللہ مینوں چنگیاں کماں دی توفیق دے دے. اللہ قیامت والے دن مینوں نیکاں دا ساتھ نصیب فرما دے. دوستو مرنا ہی مرنا ہے، موت آ جانی ہے. اج جڑی تو گھڑی پائی ہوئی ہے یہ بھی تے وارثاں لا لینی ہے. کنا دیاں بالیاں یہ بھی اتار لینیاں نے، نال زیورات اتار لینے نے. تیرے گلے دا ہار لا لینا ہے. تیریاں چوڑیاں نہیں اتریاں کہ تیرے نال کٹ کے لا لین گے. انگوٹھیاں اتار لین گے. تیرے گل دے کپڑے نہیں اتر دے پھاڑ کے لا لین گے. تینوں الف ننگیاں کر کے پھٹے تے پا دین گے. اللہ اکبر. اللہ کیونکہ تو بغیر چارہ ہی کوئی نہیں. جڑے نال تیرے نال کہندے سی تیرے نال ہی مران گے، تیرے نال ہی جیوان گے، وہ آپ ہی تے تینوں پھٹے تے پان ڈانے نال. پھر مولوی نوں بلا کے آندے نے میاں جی ساڈے ابے جی نوں غسل تے دے دیو. نال عجیب بات ہے، نال جائیداد پتر تقسیم کرن، جائیداد تیاں تقسیم کرن. مولوی نوں کہندے نے میاں جی غسل تو دے دینا. اللہ اکبر. اللہ او ویر اپنیاں نوں آپ غسل دیا کر، تسلیاں
پانیاں نال غسل دے گا اللہ راضی ہو جائے گا نا. اینو غسل دتا جا رہا ہے, یہ بیچارے اینی بھی طاقت نہیں رہ گئی, یہ اپنے آپ استنجائی کر لوے نا, اپنے آپ وضو بھی نہیں کر سکتا, اپنے آپ غسل بھی نہیں کر سکتا, اینو غسل بھی نہیں دتا ہے نا. ہن غسل دے کے کی کرن لگے نے, غور کریں دوستا, اے مربیاں دا مالک ہے, اے کوٹیاں دا مالک ہے, اے حکومتاں دا مالک ہے, اے ملاں اے کوٹیاں دا مالک ہے, اینو کی دین لگے نے. او چاوڑا نہ کریا کر, اڈیائیاں نہ کریا کر, فخر نہ کریا کر, تینوں ملنا کیے. مولوی صاحب کہندے نے او پھر دے کے غسل گل وچ کفنی چپائیا, لے اوے ویرا تیری ایو ہی کمائیا. ایک کروڑ پتی بندہ ہے, یہ گل میں کفنی پا دیتی ہے, لٹھا بازاروں لے کے یہ گل چ پا دیتا ہے, پھر دے کے غسل گل وچ کفنی چپائیا, لے اوے ویرا تیری ایو ہی کمائیا. چھوڑ کے چلے تینوں پیڑاں تے پائیا, کسے بھی ساتھ کیتا نہیں, مائی بیچاری اس دی کبھی ہو جاوے گی. جوان جو ٹور بیٹھی اوے مائی بیچاری اس دی کبھی ہو جاوے گی, بیوی بیچاری ڈاڈے دکھ اٹھاوے گی, مار کے تت مت بال ول چاوے گی, یا کرے گی نکاح اور تھائیں, کیوں اڈ گیا توتا جیڑا بولیاں سی پامدا, رہ گیا پنجرا خالی ان ڈر پیا ہے آمدا. سکے تو سکا کوئی ہاتھ نہیں لامدا, ٹوٹ گئے رشتے دور تائی, اینو غسل دے دیتا ہے, اینو کفن پہنا دیتا ہے, ایدی چار پائی اوتے پئی ہوئی ہے, ایک ہور آواز لگ جاندی ہے. غور کریں دوستا, اے میرے تیرے نال بھی معاملہ پیش آن والا ہی, دی منجی اوتے پئی ہے, آواز پئی لگ دی ہے, اور پھر آکھن دے عارت کر لو آخری وار جین, دیر نہ کریو اس دی قبر تیار جین, آئے پھر ویکھن اسنو دوست تے یار جین, ویکھن پیارے پیارے تائی. ایدی منجی اوتھے پئی غسل دے کے کفن دے کے نہ چار پئی اوتھے پئی, آواز لگ جاندی, لوگوں جنہیں منہ ویکھنا ویکھ لو. پھر اپنے بھی منہ ویکھتے ہیں, بیگانے بھی منہ ویکھتے ہیں. کیوں جی ویکھتے ہیں نا, کیوں بھائی شہزاد ویکھتے ہیں نا. کدی کسے اے آخیا بھی یار دا ہاتھ وکھاؤ کی ہو جائے, آندے نے. یا آندے بھی دا پیر وکھاؤ کی ہو جائے, آندے نے. نہیں آندے, سارے یہی کہندے نے اے دا منہ وکھاؤ جی, منہ وکھاؤ. اللہ جاندا ہے جدو تو قبر چ جانا ہے فرشتیاں بھی تیرا منہ ہی ویکھنا ہے, انہاں بھی تیرا منہ ویکھنا ہے. بھی یہ پتا کرو یہ چہرہ کدے ورگا, تو جے منہ آلو ورگا چھلیا ہوا تو پھر انہاں نہ پتا کرو بھی سارے جہان تو سونا تے اللہ نے اپنے آخری پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے بنایا سی. کیوں جی نبی پاک سارے جہان تو سونے سن کے نہیں, سچی گل کریا جی, سونے سن. اللہ نے اپنے محبوب نو ساری دنیا تو سونا بنایا سی نا, سونا سی نا, داڑھی نال کے بغیر داڑیوں. فرشتے کہن گے سارے جہان تو سونا تے نبی پاک نو رب نے بنایا سی, تے اے دا منہ ویکھو کدھر جاندا تے ریس سونیاں دی کری دی ہے کہ کوریاں دی. سونیاں دی ریس کری دی ہے نا, پھر جانو سونا تے آمنا دا لال جی. اللہ اپنے مصطفیٰ دی ریس کرنے دی توفیق عطا فرمائے. یہ دی منجی قبرستان نو جا رہی, کوئی یہ نہیں آندا چودھری آ رہا پیچھے ہٹ جاؤ, شیخ آ رہا پیچھے ہٹ جاؤ. نا نا نا, یہ نام ہی بدل گئے جی, پیچھے ہٹ جاؤ. میت آ رہی, جنازہ آ رہا ہے, پیچھے ہٹ جاؤ, راستہ دے دیو.
یہ منجی قبرستان نو پہنچ گئی ہے نا، یہ جناب لادی لا دیندے نے، مٹی پا دیندے نے، سوڑی جی سامی چ یہ لمکا دیندے نے، اللہ اکبر اللہ اتنے مٹی پا دیندے نے، جہدے نال پیار بہت ہے وہ مٹی دے ٹپے بھی بہتے ہی پاندا ہے، اللہ اکبر اللہ، یہ قبر دی مٹی پدری کر دیتی جاندی ہے، اتنے پانی چھڑک دیتا جاندا ہے، پڑھن والے بھی پڑھتے نے، منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری، یہ من ہے اور مٹی چوں ہی بنے ہے، مٹی دیا باوے آل مٹی چوں ہی بنے ہے، مٹی چی چلا گئے ہوئے، ایک دن آئے گا مٹی وچوں ہی تینوں کھڑیاں کیتا جائے گا، دعاواں ہو رہی نے، اللہ اکبر اللہ، کوئی رو رہا ہے کوئی کیویں کر رہا ہے، دعاواں ہو رہی نے، انہیں دا معاملہ اللہ دے نال ہے، ہن قبر چلا گیا ہے، اور ویرو قبر والا معاملہ ہی بڑا اوکھا جے نا، قبر مروڑے جیویں کولو مروڑ دا، دعا کرو اللہ محفوظ فرمائے، قبر والا معاملہ بڑا اوکھا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا مجرم بندے اتے، بے ایمان بندے اتے، بے نماز بندے اتے 70 سپ مقرر کیتے جاندے نے، ایک روایت آندا 100 سپ، ایک کٹ 100 سپ، کیوں جی جہے دوالے 70 سپ جو قبر چ ہوئے انہوں نے سکون آئے گا؟ اللہ اس اندھیر کوٹری دے عذاب کو محفوظ فرمائے۔ مستدرک حاکم ایک حدیث دی کتاب ہے، وہ لکھا ہے کہ نبی علیہ السلام دا ایک صحابی حضرت سعد رضی اللہ تعالی فوت ہو گئے، تے فوت پتہ کیویں ہوئے؟ واہ اللہ تیرے کام، صحابہ دی قسمت کتنی چنگی بنائی، انج کر کے نا انہاں دی آج جی راگ ہے نا رگے عقل یہ تیر لگیا تے خون رکدا نہیں، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے یہ خیمہ مسجد نبی چڑھا دیتا ہے تاکہ تیمارداری سوکھی رہے، تے اللہ دے پیغمبر تشریف لین تے حضرت سعد رضی اللہ تعالیٰ دا سر چک کے نا اپنی گوچ رکھ لیا، آسمانہ والے منہ کر کے آنے اللہ اس میرے سعد نے تیرے دین دیاں بڑیاں خدمتاں کیتیاں ہیں، ایویں معلوم ہو رہا ہے سعد دی جان نکل رہی، سعد فوت ہو گئے، میرے مصطفیٰ نے جنازہ پڑھایا، کنے جنازہ پڑھایا؟ آمنہ دے لال نے، نبیان دے امام نے، اللہ جانتا ہے سارے جہان دے جنازہ پڑھان والے ایک پاسے ہو جان تے میرے نبی نے جیڑا ایک ورا اللہ اکبر کیا ہے نا او دے مقام نو نہیں پہنچ سکتا، کائنات دے سردار نے جنازہ پڑھایا، لوکاں نے نا میت نو موڈا دیتا ہے تو میت ہولی ہولی لگتی، کئی بندے بچ پولے ایمان والے بھی ہوندے نے، وہ آندے نے میت ہولی پتہ نہیں دیا نیکیاں تھوڑیاں، قبرستان چ لے گئے نا تے لادی لا دیتا، میرے مصطفیٰ نے مٹی پوا دیتی، حضور قبر تے بیٹھے نے، ایک اور فرماندے نے اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ، پھر فرماندے نے سبحان اللہ، پھر فرماندے نے الحمدللہ الحمدللہ۔ صحابہ کہندے نے سونے اج تے عجیب چیز ویکھی جیڑی کدی اگے ویکھن چ نہیں آئی، تے آپ نے پتہ کی فرمایا؟ آپ فرماندے نے لوگوں میرے ساتھ دی وفات اتے خدا دا عرش بھی کم گیا ہے، یہ دی موت اتے اللہ دا عرش کم گیا ہے، اللہ نے اے جنازے تے 70,000 فرشتے نازل کیتے نے، 70,000 فرشتے، جنازہ مصطفیٰ نے پڑھایا ہے۔ آپ فرماندے نے اینو قبر نے کٹیا ہے، قبر نے کٹیا ہے، میں اللہ دی بڑائی بیان کیتی، قبر نے چھڑ دیتا ہے، میں اللہ دا شکرانہ ادا کیتا ہے۔ آپ فرماندے نے جے قبر کسی نو معاف کر دی ہوندی تے اینو ضرور معاف کر دی۔ اوے قبر مروڑے جیویں
کولو مروڑدا گنے دیاں ہڈیاں جویں ویلنا تروڑدا سب کچھ پن دے ویکھ پیچھے کچھ نہیں او چھوڑدا جے نہ بچاوے اللہ سائیں ہن قبر چ پیا ہے ایک دن آن والا ہے اللہ دا قرآن کی اعلان پیا کردا ہے وانوفے کا فِالصُّورِ اللہ فرماندے نے اسرافیل کرنا دے اندر پھونک مار دیں گے وَنُفِخَ فِي الصُّورِ فَإِذَا هُمْ مِنَ الْأَجْدَاثِ إِلَىٰ رَبِّهِمْ يَنْسِلُونَ لوگ اپنی قبراں چوں نکل کے معاشر دے میدان والے دوڑ جان گے نال آپ فرماندے نے اول انا اولو من شک عنہ القبر اللہ دے نبی فرماندے نے سب تو پہلا میری قبر پھٹے گی میں اپنی قبر چوں باہر آواں گا میرے نال صدیق تے فاروق بھی ہون گے نال اللہ اکبر اللہ صحابہ اپنی قبراں چوں نکلن گے میرے نبی فرماندے نے میں مکے والیاں دی انتظار کراں گا نا مکے میرے صحابہ جان گے انج کر کے بکی قبرستان والے میرے نبی اشارہ کر کے فرماندے نے بکی وچوں 70,000 بندے ایسے اٹھن گے جنہاں دے چہرے 14ویں رات دے چن نالوں وی زیادہ چمکدار ہون گے تے میرے نبی براق اتے بہ کے معاشر دے میدان دے اندر پہنچ جان گے اللہ اکبر اللہ آپ لکھوی رحمت اللہ علیہ لکھتے نے اور جد قبراں وچوں نکلن ہو سن تے معاشر طرف روانہ او اسوار برا کے چل سیٹ سرور دعا جہانا تے حسن حسین اٹھان تے حسن حسن حسین اٹھان تے حسن تے زینت ناک اسواری مومن سب اسوار حسن تے زین مہار سنہری اللہ فرماندے نے قیامت والے دن نحشر المتقین الی الرحمن وفدا اے وفداں دی شکل چ میرے دربار چ پیش ہون گے کئیاں بندیاں دی کوئی حالت ہوئے گی کئیاں دی کوئی حالت ہوئے گی اللہ اکبر اللہ اللہ کے دعا کرنا ویرا اللہ بریاں حالتاں کو محفوظ فرما لینا سن لے ذرا دھیان نال معاشر دے میدان چ اے جدوں قبراں چوں نکل گے نا مجرم لوگ بے ایمان لوگ گندے لوگ اپنی مرضیاں کرن والے لوگ رب نبی دی خلاف ورزی کرن والے لوگ بدماش تے لچے تے بے نماز لوگ قبراں چوں نکلن گے اللہ پاک فرماندے نے اے کہن گے قالو یا ویلنا من باسنا من مرقدنا اسی بڑے آرام نال ستے ساں تے سانو کنے بیدار کر لیا ہے سپ کھا رہے نے بچھو کھا رہے نے پر معاشر دیاں سختیاں ویکھ کے قیامت دیاں ہول ناکیاں ویکھ کے اے مجرم کہن گے بڑے سکون نال ستے ساں سانو ساڈیاں آرام گاواں وچوں کنے بیدار کر لیا ہے کوئی سپ وڈن تے بندہ آرام نال سوندا ہے اور سپ تک کسی کمرے چ داخل ہو جان تے لوگ وہ داخل نہیں ہوندے کوئی داخل ہوندے نے سپ تے دور دی بات ہے کوئی بندہ کہہ دے نا بھی یار تیرے بسترے چ شک پیا ہے پونڈ بڑیا ہے ڈیمو بڑیا سمجھتے ہو نا بھی کوئی بندہ کہہ دے بے تبارا جا بندہ کہہ دے حاجی صاحب تواڈے بسترے چ نا پونڈ ڈگیا ڈیمو وہ چاڑن گے تسلیاں کرن گے تے جے کوئی آکھ دے نا میاں صاحب مینوں شک پیا ہے کھپرا سب تواڈے کمرے چ وڑ گیا کیوں جی اس کمرے کو وڑے گا لوکی آندے نے سپاں دے سامنے دیوے نہیں بلدے کہ وہ پھوکا مار دے نے مطلب کی بھی جڑے کمرے سپ ہوئے ادھر کسے جانا ہی نہیں تے نبی پاک سارے جہان تو سچا نبی وہ کہہ رہے ہیں بے نماز دی قبر 100 سپ ایک کٹ 100 سپ اور چک مار رہے تے زریلے کڈے نے ایک ایک ڈنگ دی 40 سال زہر نہیں ختم ہونی
پر قیامت دا معاملہ بڑا اوکھا ہے۔ قرآن کہندا کہنگے منباسنا من مرقدنا، یار بڑے آرام نال ستے سان، سانو ساڈیاں آرام گاواں وچوں کنے بیدار کر لیا ہے؟ آپ ہی کہیں گے ھذا ما وعد الرحمن وصدق المرسلون۔ اتے میں پیا لگدا جویں اللہ دے وعدے سچے ہو گئے نے، نبی جڑی گل کردے سن سچے ہو گئے نے۔ تے کئی بندے سن ویرا دھیان نال، کئی بندے ایسے ہون گے جنہیں ستے دیاں ستے زمیناں ہی سر تے چکیاں ہوئیاں ہون گیاں، 7 زمیناں سر تے چک کے معاشر دے میدان چ پہنچے گا۔ لوگ ویکھ کے حیران رہ جان گے، اس چودھری نو پتہ نہیں کیے، اس سردار تے سیٹھ نو حاجی صاحب نو پتہ نہیں کیے، ایک ٹپا سر تے نہیں چکیا جاندا، اے ستے دیاں ستے زمیناں ہی سر تے چکی پھردا ہے۔ پتہ ہے لگے گا اللہ اے بندہ کون ہے جڑا 7 زمیناں سر تے چکی پھردا ہے۔ پتہ ہے لگے گا اے او بندہ ہے جڑا وٹاں چھانگ چھانگ کے لوکاں دیاں پیریاں تے قبضے کر لیندا سی، پلاٹاں تے نجائز قبضے کر لیندا سی، غریباں دی کنڈ رگی ہے انہیں جناب 2 گٹاں زمین پا لیے۔ آپ فرماندے نے ایک گٹ بھی کوئی کسی دی زمین مارے گا قیامت نو 7 زمیناں چوک کے معاشر دے میدان چ لے جائے گا۔ اوے اونا کو ظلم کریا کر ویرا جنہ چک سکے، اونی زمین تے قبضہ کر، اونی غریباں دی زمین تے قبضہ کر جنہ چک سکے گا۔ اللہ اکبر اللہ۔ کئی بندے ایسے ہون گے جنہ دے ایک پاسے نو فالج پئی ہوئی ہوئے گی، انج سمجھنا ویرا ایدا ایک پاسا ماریا ہویا ہوئے گا، ایک پاسا صحیح ہوئے گا۔ مرن تو بعد کی ہونا ہے؟ میرے ویرا نے آرڈر دیتا سی مرن تو بعد ہونا کی ہے، سن لے مرن تو بعد کی ہونا ہے؟ کائنات دے سردار نبی فرماندے نے کئیاں بندیاں دے ایک پاسے مارے ہوئے ہون گے، ایک پاسا صحیح ہوئے گا، ایک پاسا ماریا ہویا ہوئے گا، اے انج کر کے لتاں کسیڑ کے پیا تردا ہوئے گا۔ لوگ کہیں گے پتہ نہیں اس بیچارے نو کی ہو گیا ہے، پتہ لگے گا اے او بندہ ہے جنہیں 2 بیویاں کروا لیاں سن، شادیاں 2 کروان والا، 2 بیویاں دے درمیان انصاف نہیں کیتا۔ اللہ اکبر اللہ۔ ایک دے کر روز گوشت پکدا ہے، دوجی بیچاری دار نو ترسن ڈئی ہے نا، اے نا انصافیاں کرن والا 2 بیویاں دے درمیان نا انصافیاں کرن والا بندہ اے دے پاسے نو فالج پئی ہوئی ہوئے گی، معاشر دے میدان چ انجی پہنچے گا نا۔ سن ویرا دھیان نال، کئیاں بندیاں دے انج کر کے گردن دے نال ہاتھ بدے ہوئے ہون گے، اتوں سنگل پھیرے ہوئے ہون گے، لوگ ویکھ کے کہن گے اے بیچارہ کون ہے جدیاں باواں گل دے نال بنیاں ہوئیاں نے؟ پتہ لگے گا اے او بندہ ہے جڑا ممبر بن جاندا سی، چیئرمین بن جاندا سی، 10 بندیاں دا سردار بندہ سی، اے دی گردن تے ہاتھ بنا دیتے جان گے، جے نے عدل کیتا ہے تے خلاصی پا جائے گا، نہیں تے میں بدہ بدایا ہی جہنم دی طرف توڑ دیتا جائے گا۔ کئی بندے قیامت والے دن ایسے ہون گے جنہاں دے منہاں تے تھکاں ہی تھکاں ہون گیاں نا۔ اللہ اکبر اللہ۔ یا اللہ اے بندہ کون ہے جدے منہ تے تھکاں ہی تھکاں نے؟ آواز آئے گی اے او بندہ ہے جڑا کعبہ اللہ والے منہ کر کے تھکاں سر دیندا سی، پرواہ ہی نہیں سی کردا، اللہ دے گھر دی عزت دا خیال ہی نہیں سی رکھدا، او بیت اللہ والے منہ کر کے تھکاں سٹن والے تے قیامت والے دن منہ تے تھکاں ہی تھکاں ہون گیاں نا۔ کئی بندے ایسے ہون گے جنہ تے جسم تے ہڈیاں ہی ہڈیاں ہون گیاں، گوشت پوش دور ہو جائے گا، گوشت دی بوٹی بھی نظر نہیں آئے گی، ایویں ہوئے گا جویں کیڑے ماس کھا گئے نے، ہڈیاں ہی ہڈیاں نظر آ رہی ہون گیاں۔ لوگ کہیں گے اینو بیچارے نو کی مصیبت پئی ہوئی ہے، ایدا گوشت پوشت کتھے گیا وے، ایدا ماس کتھے گیا وے، ہڈیاں ہی ہڈیاں نظر آ رہی نے۔ پتہ لگے گا اے او بندے نے جنہاں نے اپنا پیشہ ہی منگن بنا لیا سی، اج تو بغیر ہی سوال کرتے پھردے سن، منگنا اپنا کاروبار بنا لیا سی۔ اللہ اکبر اللہ۔ اے دے منہ تے گوشت دی بوٹی نہیں ہوئے گی، کئیاں بندیاں دے منہ قیامت والے دن سوراں دے بنے ہوئے ہون گے۔
باقی سارا مڑنگا تے بندیاں والا ہے نال ایدا منہ خنزیر دا بنیا ہویا ہے. اللہ اکبر اللہ. لوگ کہن گے اینو بیچارے نو پتہ نہیں کی مصیبت بن گئی ہے. باقی سارا جسم تے بندیاں والا ہے, ایدا مڑنگا تے بندیاں والا ہے, ایدا منہ کیوں سور دا بن گیا ہے؟ پتہ ہے لگے گا اے او بندہ ہے جڑا اللہ دے قرآن نو نہیں سی مندا, یہ اپنی مرضیاں کرنے والا سی, قرآن دے آکے نہیں سی لگدا. انج قرآن نو چومدا چڑھ دیتے بڑا سی, سنبھال کے تے بڑا رکھدا سی, پر قرآن دے معنی نہیں سی سمجھدا, قرآن دیاں گلاں نہیں سی مندا. قرآن کہندا ہے نماز پڑھ, اے پڑھدا کوئی نہیں سی. قرآن کہندا ہے زکات دے, حج کر, اے زکاتاں نہیں سی دیندا, حجاں نہیں سی کردا. قرآن کہندا ہے کسے غریب مسکین تے ظلم نہ کر, او دا حق نہ کھا, اے اپنی ہی مرضیاں کردا سی. اج اپنی مرضیاں کر لے, قیامت نو منہ سور دا بنا دتا جائے گا. کئی بندیاں دے منہ قیامت والے دن باندراں دے بنے ہوئے ہون گے. باقی سارا جسم تے بندیاں والا ہے, ایدا منہ باندر دا کیوں بن گیا ہے؟ اللہ اکبر اللہ. پتہ ہے لگے گا اے او بندہ ہے جڑا جناب چغل خور سی, چگلیاں کردا سی. ایدی چگلی او دے اگے, او دی چگلی او دے اگے, ایدا کام ہی چگلیاں کرنا سی. باندر بھی شیطان جانور ہوندا ہے, اے بھی شیطاناں دی کم نے. او دی چگلی او دے اگے, او دی چگلی او دے اگے. اللہ دے بندیاں نوں لڑاندا ہی رہندا سی, انہاں نوں صلح والے پاسے آن ہی نہیں سی دیندا. اللہ پاک نے اج منہ بھی ایندا باندر دا ہی بنا دیتا ہے. اللہ اکبر اللہ. غور کرنا ویرا, کئی بندیاں نے قیامت والے دن سر دے اوتے گھوڑا چکیا ہوئے گا, مجھ چکی ہوئے گی, اونٹ چکیا ہوئے گا, انہاں دیاں بولیاں بھی وکریاں ہون گیاں. حافظ لکھوی رحمت اللہ علیہ لکھدے نے, فرماندے نے اوے گھوڑا ہن کے اٹھ اڑاوے, گھوڑا ہن کے اٹھ اڑاوے, تے بکری پیڑ مکاوے, مالک تائیں پھرے لبھندا, الہ نام بلاوے. جو زمیں پرائی کھوے پامیں, کوئی گٹ دباوے. روز قیامت ستے زمیناں سر دے اتے چاوے. وچ نکال جو دو رنا رکھے, عدل کریندا نہیں. ادا پاسا ہوئے اس ثابت, ادا گلتی باہی. جو شخص تو گلا منہ تے اور تے پیچھے اور سنائے, آتش دیاں تو جباں مل سن, منہ نو اگ جلائے. کئی بندیاں دیاں دو دو زباناں اگ دیاں ہون گیاں. یہ کون بندے نے؟ یہ تو گلا بندہ ہے, او دے منہ تے ہو رہے, او دے منہ تے ہو رہے. کئی بندیاں نے اپنیاں کوٹھیاں سر تے چکیاں ہون گیاں, اپنی کوٹھی سر تے چکی ہے. پتہ ہے لگے گا یہ وہ بندہ ہے جنہیں ایویں ٹور نال کوٹھی بنا دیتی سی, اینو ضرورت تے ہے کوئی نہیں سی, فخر تے چاول لی اینے کوٹھی بنا دیتی سی. اللہ اکبر اللہ. ان معاشر دے میدان دے اندر چک کے ہی تویا پھردا ہے. او کئی بندے قرآن کہندا ہے قبراں وچوں نکلن گے تے انے کر کے کھڑے کیتے جان گے. انے اللہ محفوظ فرمایا مرن تو بعد کی ہونا ہے, سن لو. یہ قرآن ہے, قرآن. وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ قَالَ رَبِّ لِمَا حَشَرْتَنِي أَعْمَىٰ وَقَدْ كُنتُ بَصِيرًا. اللہ فرماندے نے جڑا بندہ میرے ذکر کو منہ موڑ لیندا ہے, میرے قرآن کو منہ موڑ لیندا ہے, میں او دی دنیا دی گزران تنگ کر دینا وا. پاویں لکھاں پتیے, پاویں کروڑاں پتیے, اینو چین تے سکون نہیں آندا, اینو نیند نہیں آندی. اے خواب آور گولیاں کھا کے سوندا ہے, اے دنیا دی سزا ہے. وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ. تے قبراں چوں نکلن گے تے انیاں کر کے کھڑے کیتے جان گے, انیاں کر کے.
کہ کہے گا رب لما حشرتنی آمام، کہے گا یا اللہ میرے تے ایڈے ایڈے موٹے ڈھیلے سن، اج میری آنکھاں کدھر گئیاں نے؟ آواز آئے گی کذالک اتتک آیاتنا فنسیتھا وکذالک الیوم تنسا۔ اوے پاپیا، دنیا تے تیرے نال گلاں کرن لئی اساں 30 سپارے بھیجے سن، 114 سورتاں بھیجیاں سی، اودوں تے میرے نال گلاں نہیں کیتیاں، اج 50,000 سال دا دن اساں می رحمت دی تیرے نال گل ہی کوئی نہیں کرنی۔ اوے اللہ ہی اللہ بول بندیا، اللہ ہی اللہ بول، سدا نہیں رہنا کسے تیرے کول بندیا، اللہ ہی اللہ بول۔ اوے ذکر اللہ دا بڑا نرالا، ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹیاں دلاں نو جوڑن والا، تو ذکر دے موتی رول بندیا، اللہ ہی اللہ بول۔ اوے وچ قبر دے بڑا ہنیرا، اوتھے کوئی نہیں ساتھی تیرا، ساتھ قبر دا ٹول بندیا، اللہ ہی اللہ بول۔ اوے بڑے بڑے ایتھے پھیرا پا گئے، بڑے بڑے ایتھے پھیرا پا گئے، آخر نو وچ خاک سما گئے تے بستر کر گئی گول بندیا، اللہ ہی اللہ بول۔ کئیاں بندیاں دے منہ چ فرشتے آکھدے ہن گے ارے پا رہے ہون گے، پتھر پا رہے ہون گے، یا اللہ اے بندے کون نے؟ آواز آئے گی اے او بندے نے جڑے اپنے مال دی زکات نہیں سی دیندے۔ کئی بندے قیامت والے دن اپنے ہتھاں تے چک وڈ وڈ کے کھان گے، اپنے جسم دیاں بوٹیاں تولن گے، آپ ہی اپنے جسم نو توڑ توڑ کے کھا رہے ہون گے۔ اللہ اکبر اللہ، یہ کون بندے نے جڑے اپنے ہاتھاں دیاں بوٹیاں پہ توڑ دے رہے؟ قرآن نے فیصلے ہی کر دیتے، یوم یعض الظالم علی یدیہ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا۔ اے او بندہ جڑا دنیا تے اپنے مرضیاں کردا سی، میرے نبی دی گل نہیں سی مندا، میرے مصطفیٰ دا آقا نہیں سی مندا، اے بندہ اپنے جسم دیاں بوٹیاں کٹ کٹ کے کھائے گا نا۔ کئی بندے اللہ اکبر اللہ انج کر کے تھلے لمے پا دیتے جان گے، انہاں دے ڈنگر تے مال، مجھاں تے گاواں، بھیڈاں تے بکریاں انہاں دے اوتے چڑھا دیتے جان گے۔ اللہ اکبر اللہ، انہاں دیاں کھریاں لوہے دیاں بنیاں ہوئیاں ہون گیاں۔ اے کون بندے نے؟ اے او بندے نے جڑے اپنے مال دی زکات نہیں سی دیندے۔ اللہ اکبر اللہ، تے کئی بندے ایسے ہون گے نا جنہاں دے قد کیڑیاں کیڑیاں جڈے ہون گے، چھوٹے چھوٹے قد نے، اے مخلوق دے پیراں تھلے لتاڑے جان گے، اے بامنے لوگ نے۔ اللہ اکبر اللہ، اتے لوگ چڑھتے پھردے ہون گے، اے پیراں تھلے لتاڑے جان گے۔ اے کون بندے ہون گے؟ غور کری ہوئے ویرا، اے کون بندے ہون گے؟ اے او بندے نے جڑے دنیا تے تکبر کردے سن، چاوڑ تے اڈائی کردے سن، او میرے ہاتھ بڑے لمے، میں بڑا وڈا چودھری ہوں، میں بڑا وڈا سرداری۔ اللہ فرماندے نے تکبر تے مینوں پھبدا ہے، اے تکبر کردے سن، ہن 50,000 سال دا دن لوکاں دیاں پیراں تھلے میں دے کے انہاں دا تکبر کر دیاں گا۔ اللہ اکبر اللہ، تے کئی بندے ایسے ہون گے جنہاں دے سر تھلے نو ہون گے، لتاں تاں نو ہون گیاں۔ دعا کرو اللہ محفوظ فرمائے۔ مرنے کے بعد کیا ہوگا سن لو۔ ایدا سر تھلے نو، ایدا جناب ایدے پیر تانو ہون گے۔ اے کون بندے نے؟ قرآن پڑھ کے ویکھ لے، اللہ فرماندے نے الذین یاکلون الربا لا یقومون الا کما یقوم الذی یتخبطہ الشیطان من المس۔ اے او بندے ہون گے جڑے دنیا تے سودی کاروبار کردے سن،
سودی کاروبار کرنے والے اللہ اکبر اللہ انہاں دے پیر تانو ہون گے، سر تھلے نو ہون گے، کئی بندے ایسے ہون گے اللہ اکبر اللہ جڑے دوواں پہاڑاں دے درمیان پس رہے ہون گے نا۔ اے کون بندے نے؟ اے متکبر لوگ نے، اے تکبر کرنے والے لوگ نے۔ اللہ اکبر اللہ دعا کرنا ویرا اللہ قیامت دیاں سختیاں کو محفوظ فرما لے۔ آپ تا دینے ہیں نا قیامت نو لے لی، قیامت نو کر لیں گے، پر پتہ ادو لگنا ہے نا۔ آپ صاحب نے ایک حکایت لکھی، کہندے نے جناب عیسیٰ علیہ السلام نے حضرت یحییٰ علیہ السلام دی قبر تے گئے۔ عیسیٰ نبی دا معجزہ سی، کسے قبر والے نو کہندے نا قوم باذن اللہ اللہ دے حکم نال زندہ ہو جا، قبر پھٹ جاندی مردہ باہر نکل آندا۔ اے عیسیٰ علیہ السلام دا معجزہ سی۔ اللہ اکبر اللہ جناب عیسیٰ علیہ السلام حضرت یحییٰ علیہ السلام دی قبر تے گئے نا تے جا کے فرماندے نے یا یحییٰ قم باذن اللہ، اے بھائی یحییٰ اللہ دے حکم نال زندہ ہو جاؤ۔ قبر پھٹ جاندی، یحییٰ علیہ السلام زندہ ہو جاندے نے۔ آپ لکھوی رحمت اللہ علیہ لکھ دے نے عیسیٰ علیہ السلام ویکھیا نا جدو فوت ہوئے سی نا آ داڑھی کالی سی، ہوں جدو قبر چو نکلے ہیں نا تے داڑھی چٹی ہو گئی، پہلا داڑھی کالی پھر چٹی ہو گئی۔ اللہ اکبر اللہ جناب عیسیٰ علیہ السلام فرماندے نے بھائی یحییٰ جدو تسی فوت ہوئے سی تہاڈی داڑھی کالی سی، اج چٹی کیوں ہو گئی؟ جناب یحییٰ علیہ السلام فرماندے نے تساں جدو آواز دیتی نا میں سمجھیا قیامت قائم ہو گئی ہے، قیامت تو ڈر کے میری داڑھی دا رنگ سفید ہو گیا۔ اندازہ لاؤ اور نبیاں دی حالت ہے میں تو کس باغ دی مولی ہاں؟ غور تے کر اوتھے تے نبی جناب باں پھڑ لی تیار نہیں سوائے آمنہ دے لال دے۔ سنیا نا تسی لوگ کٹھے ہو جان گے قیامت دا دہاڑا ہے، لوگ کٹھے ہو جان گے، مومن کٹھے ہون گے، انشاءاللہ اسی بھی نال ہوں گے۔ مومن سارے کٹھے ہون گے نا، پر جڑے مومن ایک ہوندا ہے مومن، ایک ہوندا ہے مومن، سمجھو نا۔ مومن کٹھے ہو جان گے معاشر دے میدان دے اندر، آکھن گے کوئی سفارشی لبھیے، بابا جی آدم علیہ السلام کو لے چلے جان گے، بابا جی تھی ساریاں دے باپ دے چلو سفارش کرو۔ بابا جی کہن گے میں ایک دانا اللہ دی مرضی دے بغیر کھا لیا سی، ایک کوئی دانا اللہ تے میں اج رب دے سامنے پیش نہیں ہو سکتا۔ اسی کنے دانے کھانے اللہ دی مرضی دے بغیر؟ جناب نوح علیہ السلام کو لے جاؤ، حضرت نوح نبی کو لے جان گے، جناب نوح نبی فرمان گے میں مشرک بیٹے دے حق سفارش کر بیٹھا سی، میرا پتر کنان مشرک سی، میں کنان دے حق سفارش کر بیٹھا سی۔ اللہ نے فرمایا اللہ نے مینو اج ڈر آندا ہے کتے اللہ مینو اے نہ پوچھ لین تسی ابراہیم نبی کو لے جاؤ، مومن ایویں کٹھے بدے ردے حضرت ابراہیم نبی کو لا جان گے، حضرت جی اج سفارشاں تسی فرما دیو۔ بابا جی نے جواب دے دیتا ہے، آدم ثانی نو نبی نے جواب دے دیتا ہے، حضرت ابراہیم نبی فرمان گے میرے کولوں تین گلاں ایسیاں ہوئیاں نے جنہاں دی جھوٹا نال تشبیہ میں بھی اللہ دے سامنے نہیں ہو سکتا۔ کہ گلاں کیڑیاں نے؟ اسی تے اگے رات ساڈے کئی مسلمان جھوٹ بولدے نے نا، آدھے جھوٹ نہ بولی تو کاروبار ہی نہیں چلدا، استغفر اللہ۔ گلاں کیڑیاں نے؟ قوم دا آیا نا میلہ سالانہ تہوار تے سونے سونے کھانے پکا کے نا بتاں کے رکھ گئے، آ میلے تے چلے گئے۔ ابراہیم علیہ السلام دا پچھو دا لگ گیا، انہوں نے کوڑا کرو ہی لے کے نا تے جا رب واڑے دا بوا کھولیا، کوڑا مار کے نا تالا توڑ دیتا، بوا کھولیا نا تے ویکھیا تے 72 رب پے، 72 ایک سونے دا، باقی کوئی چاندی دے، کوئی پتل دے، کوئی لوہے دے، کسی کے پرات حلوے دی پئی، کتے جناب بکرے بھنے پے، کتے مٹھائیاں پئیاں، کتے لڈو پے۔ آ قرآن آندا ہے میں نہیں جی آندا، قرآن آندا ابراہیم علیہ السلام کہنا
تے رب والے دا بوا کھولیا تے فرمایا کہ الا تاکلون الا تاکلون، اوے کھاندے کیوں نہیں جے؟ مالکم لا تنطقون، اوے بول دے کیوں نہیں جے؟ جے تانوں لڈو مٹھائیاں مرغے چرگے چنگے نہیں لگدے، او پاپیو بول کے دسو تواڈے کے دال پکا کے رکھ دئیے، بول دے نہیں جے؟ جدو بولے کوئی نا اگے قرآن نے دسیا فراغ علیہم ضربا بالیمین فجعلهم جزادا الا کبیرا لهم لعلهم الیہ یرجعون۔ ابراہیم نبی ایک پاسوں کھلو گئے، سارے دیے ٹکڑے ٹکڑے کر دیتے، فجعلهم جزادا ٹکڑے ٹکڑے کر دیتے، الا کبیرا لهم وڈیرے دا نک بھی لا دیتا، کن بھی لا دیتا، کواڑا دے موڈے تے رکھ کے معاملہ اللہ دی سپرد۔ اللہ قوم آئی تہوار تو، قوم آئی میلے تو، کہن لگے رباں دے سامنے جڑیاں مٹھائیاں رکھ گئے تھی، جڑے حلوے کھیراں رکھ گئے تھی، انہیں تبرک پہ گیا ہوئے گا، چلو کھائیے، لوگ آئے تقسیم کریے۔ رب والے دا بوا کھولیا، ویکھے آتے خداواں دی خدائی مودی ہوئی پی، کسے دیاں لتاں کوئی نہیں، کسے دیاں باواں کوئی نہیں، کسے دا سر کوئی نہیں، ہکے بکے جے کھلو گئے۔ قرآن کہندا ہے سارے ہکے بکے کھلو کے کہندے قالوا من فعل هذا بآلهتنا انه لمن الظالمین، انج کر کے منہ چنگلا پا کے کھڑے ہوئے نے، آندے نے بڑا بے رحم ہے کوئی، بڑا بے ترس ہے کوئی، بڑا بے کرکے کوئی، ساڈے راکھیاں دا پچھو راکھا کوئی نہیں سی، جنہیں انہوں ماریا ہے وہ بھی کوئی بے رحم ہی بندہ ہے، انہوں مار کے کسے کی لینا سی، انہوں تے تپیوں چھاویں آپ کرنا پیندا ہے۔ قالوا سمعنا فتى يذكرهم قالوا له ابراہیم، بچوں کئیاں نے کہہ دیتا سارا جہان تے انہاں دیاں وچھاڑاں کولوں ڈردا ہے، انہاں نوں ماریا کٹیا ہے، حضرت ابراہیم نبی نے ماریا ہے، بھجے گئے فاتو بہی علی اعین الناس، جاؤ ابراہیم نبی نوں ایتھے ہی سد کے لے آؤ، بھجے گئے ابراہیم نبی نوں سد کے لے آئے تے کی کہندے نے قرآن انت فعلت ھذا بآلہتنا یا ابراہیم، اے ابراہیم اینا ساڈے رباں نوں تو مارے آئے، انہاں نوں کٹیا تو ہے، دیکھو نا مت مشرک دی تونا لتیاں پئیاں نے، پھر بھی انہاں ساڈے رباں نوں تو کٹیا ہے، کوئی رب کٹیندے نے، مت مریضی آکھن لگے ابراہیم انہاں نوں تو کٹیا ہے، انہاں دیاں توڑاں تو لائیاں نے، لتاں باواں تو توڑیاں نے، پہلی گل آپ فرماندے نے بل فعلہ کبیرہم ھذا، تسی پیچھے نہ دیکھ اگے کھانے رکھ کے چلے گئے، انہاں پچھوں ونڈیاں پانیاں سی، او جڑا کہاڑا لے کے آکڑیا گلا او وڈیرا سی، اونے آکھیا ہونا مینوں دو پراتاں دیو، تسی ایک لو، تسی چھوٹے جے میں وڈا، تسی چھٹیرے جے میں بڑا ہاں، انہاں کیا نہیں تم ہی رب ہے، اسی بھی رب ہاں، اکو جائی، او دے کول کواڑا سی، انہیں مار مار کے تباہیاں لا دتیاں ہیں، فَسَالُوهُمْ إِنْ كَانُوا يَنْطِقُونَ، جن جے میری تقریر تے اثر نہیں جے، پھر جنہاں نوں پئیاں نے انہاں کولوں ہی پوچھ کے ویکھ لو، پوچھو انہاں نوں میرے سامنے پوچھ لے ہن میرا نام تہاڈا سب کچھ کر سکتے ہیں، میرا نام ہی لے سکتے، ایک گل، دوسری گل یہ سی ستارے والے ویکھ کے آپ نے فرمایا میں بیمار ہاں تے بیمار نہیں سن، تیسری گل اما جی سارا علیہ السلام نو فرمان لگے اے میری سلام دی بہن ہے، ابراہیم علیہ السلام فرماندے نے صحیح بخاری دی حدیث، آپ فرماندے نے میں تین گلاں ایسیاں کیتیاں نے جنہ دی وجہ کر کے اج اللہ دے دربار میں پیش نہیں ہو سکتا، حضرت پھر اسی جائیے کدے کول جائیے؟
فرمایا تسی موسیٰ علیہ السلام کو لے جاؤ. ایویں مومن موسیٰ علیہ السلام کو لے آ جان. حضرت جی تسی کلیم اللہ جے. موسیٰ علیہ السلام فرمان گے میرے کو ایک بندہ مر گیا سی, میں بھی اللہ دے دربار سے نہیں پیش ہو سکتا, تسی عیسیٰ روح اللہ کو لے جاؤ. مومن عیسیٰ علیہ السلام کو لے جان گے. حضرت جی اج سفارشی کر دیو. عیسیٰ علیہ السلام فرمان گے مینو تے میری ماں نو نا لوکاں نے رب بنا لیا سی, مینو شرم آندی کہ اللہ مینو پوچھ نہ لین بھی تو آکھیا سی. حضرت پھر جائیے کتنے؟ فرمایا تسی جاؤ جناب محمد صلی اللہ علیہ وسلم کو لے, آمنہ دے لال کو لے جاؤ, ساری کائنات دے سردار کو لے جاؤ. مومن میرے مصطفیٰ کو لے آن گے. سونے آم سارے والوں جواب مل گیا کہ تسی باقی رہ گئے. میرے مصطفیٰ فرمان گے ہاں ٹھیک ہے آؤ میں سفارش کرنا. میرے نبی پھر سفارش کریں اور کیویں کریں گے؟ سبحان اللہ, اللہ اپنے محبوب دی شفاعت نصیب فرمائے. حضور براق تے بیٹھ جان گے, براق تے کتنے جان گے؟ او مقام محمود اللہ درش دے تھلے آمنہ دے لال ساری کائنات دے سردار اوتھے جان گے. آپ فرماندے نے میں اوتھے جا کے نا رب دے اگے سجدے پہ جاواں گا تے کہ نہ اوتھے سجدے پہ آراں گا. کائنات دے سردار فرماندے نے میں 7 راتاں تے 8 دن رب اگے سجدے پہ آراں گا. کیوں جی سجدہ تے ہویا نا اسی تے سر زمین تے رکھ لے مسجد پھر چک لیں. کئی بندے پٹک پٹک سر زمین تے مار دیں. حالانکہ مانا ہے بھی متھا رگڑنا رب بھی اللہ معاف کرے. آپ دیکھو کائنات دے سردار نبی 7 راتاں 8 دن اللہ دربار سجدے پہ. اللہ پھر خود فرمان گے ارفع راسک سل توتا وشفا تشفا, محبوبہ سر سجدے چک لو جویں کہو گے اوویں ہی کر دیاں گا. منگو سل سونے منگ سل محبوبہ منگ توتا جو منگے گا دیاں گا. وشفا تشفا سونے جی سفارش کرے گا من لاں گا, سفارش بھی من لاں گا. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی کہندے نے سونے سب تو زیادہ حقدار تہاڈی پھر سفارش دا کون ہوئے گا؟ سب تو زیادہ حقدار تہاڈی شفاعت دا کون ہوئے گا؟ آپ فرماندے نے ابو ہریرہ میں بھی سوچیا سی اگر اے سوال کیتا تے ابو ہریرہ کریں گے, اے سوال کیتا تے تو ہی کرے گا. آپ فرماندے نے سب تو زیادہ حقدار میری شفاعت دا او بندہ ہوئے گا جس بندے نے سچے دل نال پڑھیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. جنہیں سچے دل نال کلمہ پڑھیا ہویا نا سب تو زیادہ میری سفارش دا حقدار او ہوئے گا. دعا کرو اللہ سچے دل نال کلمہ پڑھن دی توفیق عطا فرمائے. اللہ پاک اپنے محبوب دی شفاعت نصیب فرمائے اور قیامت دیاں ہون ناکیاں کولوں قیامت دیاں جناب ذلتاں کولوں اللہ محفوظ فرمائے. دنیا آخر دی اللہ بنائیاں نصیب فرمائے. آج جمعہ دا دن سی, جمعہ پڑھا کے بھی تھکے سا, گھنٹے تو اتنے درس ہو گیا. درس ہوں ہی انہیں گھنٹہ بس پونا گھنٹہ یا گھنٹہ سوا گھنٹہ. اچھا بابے نے یوسف علیہ السلام دے 4 شعر سناؤ انشاءاللہ پھر جدو آیا نا سناواں گے اللہ دے فضل نال. اللہ میں بابے دے اس حکم دی قدر کرنا ہوں میں زبانی ہو جی بھی یاد نہیں تو میں ہنے سنا دینا تو انشاءاللہ پھر جدو میں آیا نا جیندے رہے تے آئے پھر ضرور سناواں گے. اچھا وہ کوئی بندہ مردا پیا سی نا تے سردار نو کہنے لگا میرا سہاگا ساٹیا پھر مری. میں شوگر دی تکلیف میں سوا گھنٹہ ترس دیتا آدھے اور سنا دیو. اللہ بھائی تہاڈی محبت قبول فرمائے. بیماراں واسطے دعا کرو اللہ شفا عطا فرمائے. جڑے فوت ہو گئے اللہ معاف فرمائے. الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین. اللہ اپنے محبوب دی امت سے رحم فرما. اللہ اپنے محبوب دی امت سے رحم فرما. اللہ اپنے محبوب دی امت سے رحم فرما. بیماراں نو شفا عطا فرما. جڑے فوت ہو گئے معاف فرما. پریشاناں دیاں پریشانیاں دور فرما. دکھیاں دے دکھ دور فرما. اللہ اس مسجد نو قیامت تک آباد فرما.
اس بستی تے اللہ اپنی رحمت نازل فرما کے جنہوں نے پروگرام بنایا کاروبار برکتاں فرما، جڑے دوست تشریف لے آئے نے سبنا دانا قبول فرما۔ اللہ یہ تیرے بندے جو منگتے نے عطا کر دے، اللہ جی میں کہندے نے اس طرح ہی کر دے۔ اللہ نظر کرم فرما، اللہ نظر کرم فرما، سانو سارے معاف فرما۔ صلی اللہ تعالی کرے خلق ہی محمد والے۔ میں لوری سنا دینا تواڈے، میں جذبات کی قدر کرنا پھر جائز ایک اللہ اکبر۔ اللہ دین دی لوری شیمام جھولا جلا کے یا رب اب کے لنا محمد فرما کے۔ نبی علیہ السلام دی نا ایک دودھ دی بہن سی حضرت شیما، نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو گیا سی نا مائی حلیمہ دے نال، بی بی شیما جدو حضور نو چکتی سی نا، حضرت شیما دی عمر 10 سال سی تے میرے مصطفیٰ دی عمر 1 سال سی۔ اللہ انج کر کے نا میرے نبی نو ہاتھاں تے چک لیندی تے اسماناں ویلے منہ کر کے کہندی یا ربنا اب کلنا محمدن حتی اراہ یافعا وامردا۔ یہ معنی قاری صاحب نے کیتا دین دی لوری شیما جھولا جلا کے یا رب اب کے لنا محمد فرما کے۔ جھولا جلان دی نالے منگ دی دعاواں، اللہ اے دے نام لکھ دے میری آساواں، مانے جوانی لمی عمر اے پاکے دن دی لوری شیمام۔ ایک تے برائلر بھائی شہزاد نے پکایا میں کھا بیٹھا چاول گلا نہیں پہ چلتا، یہ برائلر دا ماں پہ کوئی نہیں، میں اس واسطے کھانا ہی نہیں، انج حرام نہیں۔ وینا جلاون جھولے ویرے نے سج دے، پینا نو ویر پیارے، پینا جلاون جھولے ویرے نے سج دے، پینا نو ویر پیارے کنے نے لگ دے۔ شیما دا پیار دساں ذرا لوری سنا کے دین دی لوری شیما تے کی کہندی میرا اے ویرا مینو بڑا ہی پیارا اے، پاویں نہ مانے جمیاں اے تاں بھی ہمارا اے، کھچ دی ڈوری ویرا جھولے وچ پا کے دین دی لوری شیما، نسلوں نہ چاچے بابے شک نہ کائی، اساں تے تاں بھی جندڑی اے دے نام لائی، لب لئی خدائی پیار اے دے نال پا کے دین دی لوری شیما، جیڑیاں بہنا ربا ویران ترسیاں، شیما دی لوری سن کے اکھاں نے برسیاں، اللہ انہاں نو ویر دیوی فضل فرما کے دین دی لوری شیما، او جنہاں دے ویر تر گئے بھینا پیاریاں، جنت فردوس پہنچے ڈاریاں، اللہ انہاں نو صبر دیوی رحم فرما کے دین دی لوری شیما، شیما دی لوری تیرے کاری بنائی کاری بنائی تے شریف سنائی، اینا دوستاں بزرگاں سبنا پسند فرمائی، ہن گھراں نو جاؤ پر جتیاں اپنیاں اپنیاں پا کے، جے رہی زندگی تے پھر کدی ملان گے آ کے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔